نال سی وہ گفتگو تساں سماعت فرمائی جس طرح پہلے جمعے سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا انہاں دی سیرت اور عظمت سنی، پھر دوسرے جمعے سیدہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا انہاں دی سیرت عظمت شان، پھر سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا حضور علیہ الصلوۃ والسلام دی زوجہ محترمہ انہاں دی سیرت عظمت شان سنی، اور اج رمضان المبارک دا آخری جمعہ اور ایک بڑا ہی اہم اور خاص موضوع ساڈا لے رہندا سی۔ وہ موضوع سی اسلام دی عظمت دا، وہ موضوع ہے جنگ بدر والا، یعنی ایسے رمضان المبارک دے مہینے دے اندر 17 رمضان المبارک دا دن سی اور مسلمان روزے دی حالت دے اندر سن، اور مسلمان اور کفار مسلمانہ اور کافراں دی پہلی جنگ ہوئی، اس جنگ دا نام ہے جنگ بدر۔ اس ساڈی گفتگو رہندی سی، اج جنگ بدر دے حوالے دے نال اسی گفتگو کران گے اور مجاہدین دے جذبے اسی سناں گے کہ کس قدر مجاہدین دے جذبے سن، جہاد دے لئی کس قدر وہ تیار سن، حضور تو کس قدر انہاں نے جانا، باقی صحابہ کسے کم دی وجہ تو واپس رہ گئے سن۔ انہاں دے وچوں حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ داماد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، یہی حضرت داماد کہ جنہاں نو حضور نے فرمایا عثمان میریاں ہور بیٹیاں بھی ہوندیاں تے میں او بھی تیرے نکاح چ دے دیندا۔ اے حضرت عثمان، حضرت رقیہ رضی اللہ تعالیٰ عنہ حضور علیہ الصلوۃ والسلام دی صاحبزادی، اے بیمار سن، انہاں دی تیمہ داری واسطے حضور نے فرمایا عثمان تو ایتھے رہ لے۔ حضرت عثمان واپس رہ گئے اور صحابہ بھی 308 صحابہ جنگ بدر دے لئی گئے، اور حال مسلمانہ دے کہ 70 اونٹ مسلمانہ دے کولو، 2 گھوڑے مسلمانہ دے کولو، اور 308 تعداد، اور دشمن دی کافراں دی تعداد 1000 دے قریب کافراں دی تعداد، اور اے مسلمان مجاہدین 308 مجاہد 1000 دے مقابلے تے کھڑے ہوئے۔ اور اسلام دی ابتدا پہلی اسلام دی جنگ تے غور فرماؤ صحابہ دے جذبے کس قدر سن، اور صحابہ دے جذبے پتہ کس قدر سن۔ حضور نے جنگ بدر واسطے صحابہ دے نال مشورہ فرمایا صحابہ کافر ساڈے مقابلے تے آئے کھڑے نے، تہاڈی کی رائے ہے؟ تو حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے پتہ کی ارشاد فرمایا، حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ انصاری صحابی عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی پیچھے ہٹ کے بہن والے نہیں ہاں، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی سانو حکم کرو عدن تک بھی لے جاؤ، حضور اسی تاڑے نال تاڑے قدماں تے جان قربان کر دیاں گے۔ اچھی کہہ دو سبحان اللہ۔ عرض کیتی یا رسول اللہ اسی پیچھے بہن والے نہیں ہاں بلکہ اسی تاڑے نال لڑاں گے۔ پھر حضور علیہ الصلوۃ والسلام دے کہ صحابی حضرت مقداد رضی اللہ تعالی عنہ اے صحابی کھڑے ہوئے، عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسی او موسیٰ علیہ السلام دی قوم دی طرح نہیں ہاں کہ جس وقت موسیٰ علیہ السلام نے اپنی قوم نو آکھیا سی، اور واقعہ اس طرح ہویا کہ جس وقت موسیٰ علیہ السلام دی قوم نو اللہ تعالیٰ نے فرعون دے عذاب تو نجات دیتی، 6 لاکھ بنی اسرائیل سی، کنے سی؟ 6 لاکھ۔ واقعہ یاد کرن والا ہے، کوئی قصہ کہانی نہیں۔ 6 لاکھ بنی اسرائیل، فرعون نو تو عذاب تو اللہ نے بنی اسرائیل نو نجات دیتی، موسیٰ علیہ السلام دی قوم نو جس وقت نجات مل گئی، ہن اللہ تعالیٰ نے موسیٰ علیہ السلام نو اور موسیٰ علیہ السلام دی قوم نو فرمایا کہ تسی ہن بیت المقدس دا رخ کرو۔ بیت المقدس دے اوپر اس وقت قوم عمالقہ دا قبضہ سی۔ قوم عمالقہ دے حال اس طرح کہ انہاں دے جسم بہت مضبوط، بہت جوان، انہاں دے قد ایسیاں شکلاں کہ بندہ دیکھ کے ہی خوف زدہ ہو جاندہ ہے، انہیں قد انہاں دے۔ اور قوم عمالقہ دی طرف اللہ نے بنی اسرائیل نو آکھا کہ انہاں دی طرف جاؤ، انہاں دے نال کرو جہاد۔ اور موسیٰ علیہ السلام دی قوم 6 لاکھ بنی اسرائیل، 6 لاکھ بنی اسرائیل آکھدے نے اے موسیٰ اسی کوئی نہیں جاندے اگے۔ موسیٰ علیہ السلام نے آکھا کہ نا تسی اللہ دا حکم ہے، آؤ اسی جہاد کر دیاں۔ انہاں کہا نا اسی نہیں جاندے۔ موسیٰ علیہ السلام نے اپنے 2 خلیفہ حضرت یوشع بن نون اور حضرت یوکنہ
رضی اللہ تعالی عنہما انہاں دونوں نو بھیجا موسیٰ علیہ السلام دے صحابی انہاں نو بھیجا کہ جاؤ تسی قوم دا حساب لگا کے آؤ کہ وہ قوم کیسی ہے، کس طرح دے انہاں دے حالات نے، دل دی کیفیت کیسی ہے۔ موسیٰ علیہ السلام نے اپنے اے دو ساتھیاں نو بھیجا، دو ساتھی گئے، انہاں عرض کیتی اے پیارے موسیٰ قوم بے شک بہت جوان ہے، انہاں دے جسم بہت مضبوط نے، لیکن اے موسیٰ اسی انہاں دے دل پڑھ کے آئے ہاں کہ او دل انہاں دے بالکل کمزور ہے، موسیٰ فتح اپنی ہے، چلو اسی انہاں دے نال جنگ کر دیاں، جہاد کر دیاں، اللہ دے حکم نال اسی غالب آ جاواں گے، اللہ دے حکم دے نال اسی غالب آ جاواں گے۔ دونوں ساتھی آئے تے آ کے دسیا، موسیٰ علیہ السلام نے فرمایا میری قوم تسی 6 لاکھ ہو، 6 لاکھ او قوم تھوڑی جی یا، تسی جدوں نعرہ تکبیر بلند کرنا، تسی اسلام دا کلمہ بلند کرنا تے انہاں دے دل کوئی نہیں ہے، دل بالکل کمزور نے، جسم نہ دیکھو، فتح تہاڈی ہے، چلو قوم اپنے گھوڑے دڑا دیو، چلو اس قوم دی طرف جہاد کریے۔ لیکن اللہ دا قرآن بیان فرماندا کہ موسیٰ علیہ السلام دی قوم نے عرض کیتا کہ اے موسیٰ اسی ہرگز نہیں جاواں گے، اے موسیٰ تو لڑ تے تیرا رب لڑے، اسی ایتھے بیٹھے ہیں، اسی نہیں جاندے اگے۔ موسیٰ علیہ السلام دی قوم نے کیتی نافرمانی، اللہ تعالیٰ نے مقام 30 دے اندر انہوں نے 40 سال تک اتھے رکھیا، اللہ دا غضب نازل ہویا، اسے میدان دے اندر وہ 40 سال تک بھٹک دے رہے، پھر اتھے ہی اللہ تعالیٰ نے انہاں دے اُتے من اور سلوہ آسمان تو خانہ نازل فرمایا۔ ہن اے غور فرمانا، موسیٰ علیہ السلام دی قوم 6 لاکھ بنی اسرائیل اور ایک قوم دا مقابلے واسطے حاضر نہیں ہو رہے، دلان دے اندر جرت نہیں، کہہ رہے موسیٰ تو جا، تیرا رب جاوے، لیکن قربان میرے آقا تو، میرے آقا دے صحابہ تو 1000 کافران دی تعداد 308 صحابہ کرام، اور صحابہ کی کہہ رہے ہیں، عرض کر رہے ہیں یا رسول اللہ سی موسیٰ علیہ السلام دی قوم دی طرح نہیں ہاں، اسی آکھیے موسیٰ تو لڑ، تیرا رب لڑے، نہ یا رسول اللہ اسی اپنی جانہ قربان کر دیاں گے، یا رسول اللہ کافر سجیوں حملہ کرن گے، اسی اپنی گردن دا نظرانہ دے دیاں گے، وہ کھبیوں حملہ کرن گے، اسی اپنی گردن دا نظرانہ دے دیاں گے، یا رسول اللہ تاڑے تک تین نہیں آن دیاں گے، بلکہ لڑ لڑ کے اپنی جانہ قربان تاڑے تو کر دیاں گے۔ عرض کیتی یا رسول اللہ اسی اس قوم دی طرح نہیں ہاں، اور غور فرماؤ 6 لاکھ بنی اسرائیل ایک قوم دا مقابلہ نہیں کر دے۔ یار غور کرو میرے حضور دے صحابہ، اس قدر جذبہ، اس قدر حضور دے نال عشق، جنگ بدر واسطے حضور نے مشورہ فرمایا، صحابہ کی مشورہ تہاڈا، اسی کیویں کریے؟ صحابہ عرض کیتی یا رسول اللہ اسی او قوم نہیں ہاں، اسی تے فخر سمجھتے ہیں کہ یا رسول اللہ تیری نام تو جان قربان ہو جائے تے دے نال دی زندگی کوئی نہیں آگی، اے دے نال دی زندگی کوئی نہیں کہ اسی حضور تو اپنی جان قربان کر دیے، حضور تو اپنی جانہ قربان کر دیے، حضور تو اپنی جانہ نشاور کر دیے۔ اے صحابہ کرام علیہ السلام دا جذبہ جہاد سی، اس طرح صحابہ دی حضور علیہ السلام دے نال محبت سی، اور اے صحابہ دی محبت اور غور فرمانا، حضور علیہ السلام جنگ بدر واسطے دیکھ رہے کیڑا کیڑا صحابی آیا ہے، حضور علیہ السلام بچیاں نو علیحدہ کری جا رہے ہیں کہ بچے جہاد واسطے نہیں جان گے، اور حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے پائی 16 سال دی عمر ہے، 16 سال دی عمر، اسلام دا مجاہد 16 سال دا، اے حضور تو اپنی نظراں چکا رہے ہیں، دور ہو رہے ہیں کہ کتے میرے وال حضور دی نظر نہ پہ جاوے، حضور کہن کہ تو جنگ تے نہیں جانا، تو واپس رہ جا۔ 16 سال دی عمر، اسلام دا مجاہد، غور فرماؤ۔ حضور علیہ السلام تے پھر سارا کچھ جانتے سن، حضور نے صاف دے اندر دیکھ لیا نا حضرت عمیر بن ابی وقاص نو، فرمایا عمیر بن ابی وقاص تو بچہ ہے، تو پیچھے چلا جا، جہاد دے اندر جوان لڑن گے، تے حضرت عمیر بن ابی وقاص دا جذبہ جہاد دیکھنا، اسی جہاد دا نام سن کے ڈر جانے، اسے تو تے کافر جڑے آ وہ اکھاں دکھا رہے ہیں۔ حضرت عمیر بن ابی وقاص رو کے مصطفیٰ کریم دے قدم پکڑ لے، عرض کیتی یا رسول اللہ میں اپنی یہ زندگی نہیں چاہتا، میں پسند نہیں کرتا کہ یا رسول اللہ میں اس طرح زندہ رہاں، بلکہ یا رسول اللہ میں پسند کرتا ہوں کہ میں جنگ دے اندر تاڑے نام تو اپنی جان قربان کر دیاں، تاڑے نام تو اپنی جان قربان کر دیاں، میں نے پسند ہے۔ حضور نے فرمایا عمیر ٹھیک ہے پھر تو یہ جنگ دے اندر آ جا، اور حضرت عمیر بن ابی وقاص نے جنگ بدر دے اندر ایسے جوہر دکھائے کہ
کئی کافراں نوں واصلے جہنم کر کے پھر حضرت عمیر بن ابی وقاص شہید ہو گئے۔ اے اسلام دے مجاہدین 16 سال دے مجاہد، اور وہ ماواں اپنے بچیاں دیاں تربیتاں بھی کردیاں سن اس طریقے دے نال۔ اج دیاں ماواں دی طرح نہیں سی۔ اج دے بچیاں دے اندر جذبہ جہاد کس طرح پیدا ہو جانا، بچہ جمدا ہے، جمدیاں ساری انہوں بلی تو ڈرایا جاندہ، بچے سو جا نہیں تے بلی آئی ہو، اور جمدے بچے نوں ڈرایا جاندہ اس طرح چھوٹیاں چھوٹیاں چیزاں تو تے وڈے ہو کے بچے نے کی جاننا، جہاد دے لئی کی جانا۔ وہ اسلام دے مجاہد سن، او ماواں بچیاں نوں دس دیاں سن بچوں ڈرنا نہیں، حضور دی واری آوے مقابلے تے پوری دنیا آ جاوے، تسی ڈٹ جانا، فتح اللہ تانوں ہی عطا کرے گا۔ وہ ماواں اس طریقے دے نال بچیاں دی تربیت کر دیاں سن۔ پھر مقابلے دے اندر ہزاراں، جنگ بدر تے کوئی بھی نہیں، مقابلے تے 1000 آیا سی تے 308 صحابہ کرام سی۔ وہ صحابہ دی تربیت ہی ایسی سی کہ صحابہ ڈر دے نہیں سن۔ صحابہ کرام علیہم السلام دے دلان دے اندر اللہ دا خوف سی۔ اللہ دے خوف دی وجہ تو کائنات دا کسے دا خوف نہیں سی، وہ ہر جنگ دے اندر اتر جاندے سی، کیوں انہاں دے سامنے چہرہ مصطفیٰ ہوندا سی۔ اور اعلیٰ حضرت فرماندے نے کہ حسن یوسف پہ کٹی مصر میں انگشت زنا، سر کٹاتے ہیں تیرے نام پہ مردان عرب، کہ حضور دے صحابہ نے اپنی جاننا سیر یا رسول اللہ تاڑے تو قربان کر دیتے، اور فخر سمجھ دے سی کہ یا رسول اللہ اسی تاڑے تو اپنی جان قربان کر دیے، اس ساڑے لئی سعادت والی، ساڑے لئی فخر والی گل ہے۔ اور یہ جنگ بدر شروع ہوئی، اور شروع ہوندیاں سب تو پہلا مسلمانہ دے جڑے غازی شہید ہوئے حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے غلام سن۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے غلام شہید ہوئے۔ پھر اس تو بعد جنگ جاری ہے۔ جنگ کردیاں عبد الاسد ایک کافراں دا انہیں قسم کھادی کہ میں مسلمانہ دے، اور جنگ بدر والے دن مسلمانہ نے بدر کنویں دی طرف اس طرف اپنے خیمے لگائے اور ریتلی جگہ سی، اور دوسری طرف کافراں نے جدھر خیمے لگائے وہ کیچڑ والی جگہ سی۔ اور اس طرح ہویا کہ مسلمانہ نے وضو کرنا سی، غسل کرنے سی۔ شیطان نے مسلمانہ دے دلان دے اندر خیال کیتا کہ تہاڈا ریتلا علاقہ ہے اور تسی غسل کرنا، وضو کرنا، پانی دی بھی کمی ہے، اور اس ریتلے علاقے دے اندر پیر رکھنا بھی مشکل ہے، کس طریقے دے نال تسی پیر رکھو گے؟ تے پتہ یہ چلتا ہے کہ کافر سچے نے۔ اللہ نے اسلام دی حقانیت ادوں ایسی ظاہر کیتی، شیطان نے دلان دے اندر وسوسہ ڈالیا، اللہ نے آسمان تو بارش نازل کر دیتی، اور بارش جس وقت ہوئے نا ریتلی جگہ ہوئے تو مضبوط ہو جاندی سیمت دی طرح، اور کافراں والی جگہ جیڑی مٹی والی سی، کیچڑ والی سی، وہ کافر مٹی دے اندر گردے رہے، لیکن صحابہ کرام دی جگہ بالکل مضبوط ہو گئی، اور اللہ نے آسمان تو پانی نازل کیتا، صحابہ وضو بھی کر لیا، غسل بھی کر لیا۔ اللہ اس طریقے دے نال صحابہ دی پہلی مدد کیتی، اور پہلے شہید ہوئے حضرت عمر دے غلام۔ پھر عبد الاسد کافراں دی طرفوں ایک آیا، انہیں اس طریقے دے نال گل کیتی، انہیں کہا میں مسلمانہ نے جڑا اپنا حوض بنایا ہے جس دے اندروں پانی پینے رہے، میں قسم ہے مینوں اپنے رب دی کہ میں اس حوض تک جاواں گا، میاں اس حوض نو ختم کر دیاں گا یا مسلمانہ نو ختم کر دیاں گا۔ جس وقت اگے بڑھیا تو حضور دے چچا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ جڑے اسد اللہ بھی نے، اسد رسول بھی نے، حضور دے بھی شیر نے، اللہ دے بھی شیر نے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے جدو دیکھے نا کافر آ رہا ہے، آپ نے ایسا وار کیتا وہ دی پنڈلی نال کے پنڈلی جدا کر دیتی، اور ریڑ ریڑ کے پھر اس ندی تک آیا۔ حضرت امیر حمزہ نے پھر پانی دے اندر انہوں گوتے دے کے اتھے مار دیتا۔ اے دوسرے نمبر تے حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے کافران دا واصل جہنم کیتا، لڑائی شروع ہو گئی، ایک ایک دے مقابلے تے ایک ایک آ رہا، تے کافران دے وڈے وڈے کافر عتبہ، شیبہ، ولید اے حضور دی بارگاہ چرز کرتے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے محمد صلی اللہ علیہ وسلم، اس طرح اگر آئے سانو پتہ کوئی نہیں لگ رہا، تسی ساڈے مقابلے تے زیادہ دلیر بھیج رہے ہو، ساڈے ہان دے بھیجو، ساڈے مقابلے تے جس طرح ساڈی جسامت ہے، جس طرح دے اسیاں، اس طرح جوڑ پاؤ پھر پتہ چلے گا۔ اس طرح کافران دی طرفوں عتبہ آیا، کافرہ دی طرفوں شیبہ آیا، ولید آیا، تین آئے۔ حضور نے پھر اپنے رشتہ دار بھیجے، حضور نے اپنے چچا نے حکم دیتا ہے، امیر حمزہ میرے چچا تسی مقابلے تے جاؤ۔ حضور دے چچا مقابلے تے گئے، حضرت علی مقابلے تے گئے، حضرت ابو عبیدہ بن جراح اے مقابلے تے گئے۔ حضور نے فرمایا تسی مقابلہ کرو، اور مسلمانہ نے چہریاں دے اتے نقاب بھی لے ہوئے سن، سراں دے اوپر کئیاں نے خود بھی پائے ہوئے سن۔
اس کافر نے بول کے عتبہ نے آکھا تسی اپنی آواز تے سناؤ پتہ تے چلے کیڑے جوان مقابلے تے آئے. حضرت حمزہ نے آکھا میں اللہ دا شیر اللہ دے رسول دا شیر میرے مقابلے تے آ. کافر مقابلے تے آئے. حضرت امیر حمزہ نے کافر نو ایک ہی وار کیتا واصل جہنم کر دیتا. حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے مقابلے تے کافر آیا. حضرت علی نے بھی وار کر کے کافر نو واصل جہنم کر دیتا. حضرت ابو عبیدہ دے مقابلے تے ایک کافر آیا. آپ لڑدے ریف ضعیف العمر صحابی سن کہ اس کافر نے آپ دے وار کیتا آپ زخمی ہو گئے. حضرت علی نے دیکھا حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نے دیکھا کہ آپ زخمی ہو گئے نے. دونوں نے رل کے حملہ کیتا. تینوں کافر جڑے مقابلے تے آئے سی تینوں نو واصل جہنم کر دیتا. اس دلیری دے نال مسلمانہ نے پھر کافرہ نے دیکھا کہ مسلمان تے لڑی جا رہے نے یہ تے سانو ختم کر دیں گے. پھر اکٹھی لڑائی شروع ہو گئی. مسلمانہ اور کافراں دی لڑائی شروع ہو گئی. اور اس تو پہلا سنو جس وقت حضور نے صفاں بنائیاں جنگ بدر واسطے صف سیدھی کر رہے ہیں حضور دے صحابی حضرت اسود رضی اللہ تعالیٰ عنہ. انہاں دا پیٹ مبارک بڑا سی. حضور نے چھڑی ماری پیٹ دوتے فرمایا کہ استوی یا سواد انہاں دا نا استوی یا سواد. اے سواد اپنی صف سیدھی کرو. ہن جنگ شروع ہونے والی ہے. جس وقت حضور نے فرمایا اے سواد اپنی صف سیدھی کرو. حضرت سواد عرض کرتے ہیں یا رسول اللہ تسی دونوں جہاناں واسطے حق بن کے آئے ہو. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تے تسی میرے تے کیتی زیادتی میں دا بدلہ لینا. حضور نے فرمایا ٹھیک ہے سواد آ جا بدلہ لے لا. صحابہ گلاں پہ کرتے ہیں کہ جنگ دا ویلا ہے پہلی جنگ مسلمانہ دی تے سواد نو اپنا بدلہ لین دی پئی ہوئی ہے. صحابہ بڑے غصے ہوئے. حضور علیہ الصلوۃ والسلام نے کیا بدلہ لے لیا. عرض کی تھی یا رسول اللہ میرا جسم ننگا سی میرا پیٹ ننگا سی. یا رسول اللہ تسی بھی اپنا جسم مبارک ننگا کرو قمیض مبارک اتارو. حضور نے اپنی قمیض مبارک اتاری. قمیض مبارک اتاری تے حضرت سواد رضی اللہ تعالیٰ عنہ نے حضور دے جسم نو پکڑ لیا. حضور دے جسم دے بوسے لین لگ گئے. عرض کیتی یا رسول اللہ میں سواد دی کی حیثیت کہ میں تواڈے کولوں بدلہ لواں. یا رسول اللہ میں اس جنگ دے اندر شہید ہو جانا ہے. میں یہ پسند کردا کہ میرا جسم تواڈے جسم دے نال لگ جاوے تاکہ مینوں جہنم دی اگ نیڑے میرے نہ آ سکے. حضرت سواد نے مصطفیٰ کریم علیہ السلام دے جسم دے بوسے لینے شروع کر دیتے. اس قدر صحابہ دی محبت. اور غور فرماؤ اس حدیث مبارکہ تے جنگ بدر تے حضور صفاں سیدھیاں فرما رہے نے. حضرت سواد کی کہندے نے یا رسول اللہ میں شہید ہو جانا. یار اسلام دی پہلی جنگ حضور دے صحابہ پہلی جنگ کر رہے نے. اس وقت حضور دے صحابہ جان دے نے اگلے وقت اگلے حالات کی ہونا. اور غور فرما میرے محبوب دے نال نسبت رکھن والے صحابہ غیب جان لیندے نے تے پتہ چلدا ہے مصطفیٰ کریم بھی غیب جان لیندے نے. اچھی کہہ دو سبحان اللہ. مصطفیٰ کریم بھی غیب جان لیندے نے. اور پھر حضور علیہ الصلوۃ والسلام نے صحابہ نے رغبت دلائی اور فرمایا صحابہ بہشت دی طرف آؤ جنت دی طرف قدم بڑھاؤ. صحابہ جہاد کرنا جنت دا راستہ ہے. جنت دے راستے دی طرف قدم بڑھاؤ جنت دی طرف آؤ. حضور علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت عمر الحمام رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے سنیا کہ جنت دا راستہ ہے. عرض کیتی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم پھر میں یقین کردا کہ میں ضرور جنتی ہوواں گا. کھجوراں کھا رہے سن آپ کھجوراں کھاندیاں کھجوراں سٹ دیتیاں. عرض کیتی یا رسول اللہ میں میدان دے اندر آنا میں چاہنا کہ میں تواڈے تو اپنی جان قربان کر دیاں. حضور نے فرمایا اے میرے صحابی عمر آ جا میدان دے اندر آ جا اللہ تینوں جنت عطا فرمائے گا. وہ صحابی میدان دے اندر آئے جنگ کردے شہید ہو گئے اور جنت تک پہنچ گئے. اس طرح صحابہ دا جذبہ فرمایا کہ میں کھجوراں نو کی کرنا جانتی ہو جڑی محبوب تو قربان کر دیتی جائے. وہ صحابی اگے بڑھے جنگ بدر دے اندر وہ بھی شہید ہو گئے. اس طریقے دے نال مسلمانہ نے کافراں دے نال جنگ کیتی کافراں دے نال جہاد کیتا. اور شیطان نے اس طرح کیتا کہ مسلمانہ دی ایک اور قبیلے دے نال لڑائی سی. اس قبیلے دا سردار سی سراقہ بن مالک. شیطان انہاں دے کول گیا کافران دے کول سراقہ بن مالک دی شکل دے اندر. سراقہ بن مالک دی شکل دے اندر جا کے کیا کہ میں تواڈے نال ہاں مسلمانہ دے نال چڑھائی کرو تسی جنگ کرو میں تواڈے نال ہاں. شیطان انہاں دے نال انہاں نوں رغبت دے رہا ہے کافران دے جوش اور جذبے بڑھا رہا ہے کہ اج کسے طرح کیونکہ شیطان نے قسم کھادی ہے نا
کہ مولا میں تیرے منن والوں نو دین تو پھیراں گا، میں پوری کوشش کراں گا۔ تے اللہ بھی فرمایا جا شیطانہ چلا جا، تو بھی پوری کوشش کر لیں، جڑا مینوں منن والا ہویا تیرے راستے تے نہیں چلے گا، تیرے راستے تے تیرے ہتھے نہیں آئے گا۔ شیطان سراقہ بن مالک دی شکل دے اندر کافراں دے کولوں گیا، بڑی رغبت دلائی شیطان نے، بڑی تبلیغ کیتی انہاں نو کہ چلو مسلماناں دے خلاف لڑو۔ ہن وہ مسلماناں دے خلاف لڑ رہے نے۔ ہن محبوب کریم علیہ الصلوۃ والسلام جنگ دے دوران حضور اپنے اجرے دی طرف جس جگہ حضور نے بیٹھن دی جگہ بنائی سی، حضور اتھے آئے تے اللہ دی بارگاہ سجدہ ریز ہو گئے۔ عرض کیتی مالک اسلام دی پہلی جنگ ہے، اسلام دی پہلی جنگ دے اندر مالک اج فتح مسلماناں نو نصیب نہ ہوئی تے مالک جہان دے اتے تیرا نام لین والا کوئی نہیں رہے گا۔ مالک اج مسلماناں دی مدد فرما، مسلماناں نو فتح نصیب کر۔ محبوب کریم علیہ السلام سجدے دے اندر نے تے حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضور دے قریب کھڑے نے، حضور علیہ الصلوۃ والسلام دے قریب کھڑے نے۔ حضور علیہ الصلوۃ والسلام دعا تو فارغ ہوئے، عرض کرتے ہیں یا رسول اللہ، اللہ اپنا وعدہ ضرور سچا فرمائے گا۔ محبوب کریم علیہ السلام دعا تو فارغ ہوئے، اللہ نے ایسا کرم فرمایا کہ اللہ نے قرآن پاک دی آیت دا ترجمہ 1000 فرشتیاں دے نال مسلمانہ دی مدد فرمائی، 1000 فرشتے۔ پھر اللہ تعالیٰ نے 3000 فرشتے کر دیتے، پھر 5000 فرشتے کافراں نو نظر نہیں آتے اور مسلمانہ دے مقابلے تے کافر سن، مسلمانہ نو کافر بالکل تھوڑے جے دکھائے اللہ تعالیٰ نے، اور مسلمانہ دا جذبہ جہاد اور ود گیا۔ مسلمانہ کافراں دے خلاف جہاد کیتا اور مسلمان کہندے نے اسی دیکھدے سن کہ کئی کسے کافر دا نک وڈیا، کسے دا پیر، کسے دا ہاتھ، تے مجاہد کوئی نظر نہیں آندا، کیویں نظر آئے؟ او اللہ نے آسمان تو 5000 فرشتہ جنگ بدر والے دن مسلمانہ دی مدد واسطے نازل فرما دیتا ہے۔ 5000 فرشتہ آسمانہ تو نازل ہویا جنگ بدر والے دن، 5000 فرشتہ نازل ہویا مسلمانہ دی طرفوں جنگ کر رہے نے۔ ہن شیطان تے سارا کچھ جاندا سی نا، شیطان نو علم بھی ہے سی، وہ دیکھ بھی رہا سی کی حالات نے۔ شیطان نے دیکھا نا آسمان تو ہن آگے نے فرشتے، انہیں کہا انہاں تو کولو تو میں بچ جاواں گا لیکن فرشتیاں کو میں نہیں بچ سکدا۔ شیطان نے کی کیتا، وہ پیٹھ دکھا کے وہ دوڑ گیا، انہیں کہا سانبھو اپنی جنگاں، میں نہیں لڑدا، میں جا رہا۔ شیطان دوڑ گیا، جنگ میدان چھڑ کے دوڑ گیا، کیونکہ فرشتیاں دے ہتھوں شیطان نہیں سی بچ سکدا، فرشتیاں انہوں بھی کپ دینا سی، مارنا سی۔ شیطان دوڑ گیا، اور کافر لڑتے رہے، اس طریقے دے نال لڑتے رہے کہ 308 صحابہ کرام 5000 فرشتیاں دی مدد آ گئی۔ اللہ تعالیٰ نے مسلمانوں نو عظیم فتح عطا فرمائی۔ غور فرماؤ، 308 صحابہ کرام اور 1000 کافر مقابلے دے اوپر، اس قدر اللہ تعالیٰ نے مسلمانوں نو عظیم فتح عطا فرمائی، عظیم شان عطا فرمائی، اور مسلمانوں نو فتح عطا فرمائی اللہ تعالیٰ نے۔ اور اس جنگ دے اندر 14 مسلمان شہید ہوئے سن، 70 کافراں دے واصلے جہنم ہوئے، 70 انہاں دے قیدی کر لے گئے۔ جس وقت کافراں دے 70 قیدی کر کے لے آندے تو حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ فدیہ دیو تے آزاد ہو جاؤ۔ اس وقت حضور دے چچا حضرت عباس مسلمان نہیں سن ہوئے، کافراں دی طرفوں انہاں نے جنگ کیتی، مسلمانہ دے خلاف جنگ کیتی۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ فدیہ دیو تے آزاد ہو جاؤ، تے آپ دے چچا نے آکھیا کہ میرے کولو تے شے ہی کوئی نہیں، ہن حضور دا علم غیب دیکھنا، بھتیجے میرے کولو تے شے ہی کوئی نہیں، میں کی دواں، مینوں اس طرح ہی آزاد کر دیتا جائے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ اے میرے چچا فضل نو جڑا گھر دے اندر اینی رقم دے کے آیا، نال دس کے آیا اینا فلاں نو دے دی، اینا فلاں نو دے دی، وہ کتھے گیا ہی؟ اچھی کہو سبحان اللہ۔ حضرت عباس کہندے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تسی جڑی خبر دے رہے ہو اے میرے تو تے فضل تو علاوہ کسے تیسرے بندے نو پتہ نہیں۔ یا رسول اللہ تسی بدر دے میدان دے اندر میں گھر دے اندر گفتگو کیتی، یا رسول اللہ اس تو پتہ چل جائے جڑی تسی خبر دے رہے ہو واقعی سچی ہے تے تسی اللہ دے سچے رسول ہو، تسی اللہ دے سچے رسول ہو۔ حضرت عباس مان گئے کہ واقعی محبوب اللہ دے سچے رسول نے، مسلمان ہو گئے۔ غور فرماؤ یار، اسلام دی پہلی جنگ حضرت عباس اور فضل انہاں دے درمیان گھر دے اندر گفتگو ہوئی، تیسرا بندہ کوئی نہیں، محبوب اپنے صحابہ دے نال
یار غور فرما محبوب اینی دور دے فاصلے تو گھر دے اندر بیٹھے ہاں دو جانیاں دے درمیان جڑی گفتگو ہوئے حضور انہوں جان لیندے نے قسم خالق کائنات دی اج اسی مسجد دے اندر بیٹھے ہاں جمعے واسطے حاضر ہوئے ہاں حضور اے بھی جان دے کیڑا کیڑا غلام میرا ذکر سن کے خوش ہو رہا ہے حضور اے بھی جان دے نے اے جنگ بدر اسلام دی پہلی جنگ ہوئی اور اے 70 قیدی ہوئے تو حضور علیہ السلام نے صحابہ کو بھی مشورے لے سن حضور علیہ السلام نے صحابہ نو پوچھا کہ میرے صحابہ کی کیتا جاوے حضرت ابو بکر صدیق دے کولو رائے لئی کہ ابو بکر تسی رائے دیو کہ اسی ہن کی کریے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نے رائے دیتی کہ یا رسول اللہ اداں کرو تسی انہاں نو قتل نہ کرو فدیہ لیو تو انہوں چھڑ دیو ہو سکتا انہاں دے وچوں کئی مسلمان ہو جان جس طرح حضرت عباس مسلمان ہو گئے وہ اسلام دے مجاہد بن جان اسلام دے نال مسلمانہ دی مدد دا سامان بن جان حضور علیہ السلام نے حضرت عمر دے کولو مشورہ لیا فرمایا عمر دسو کی کیتا جائے حضرت عمر جلالی سن کافران دے مقابلے تے سخت سن حضرت عمر نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوئی بھی نہ چھڑو میرے رشتہ دار مینوں دیو علی دے رشتہ دار علی نو دیو علی دا پائی عقیل ہے کافران دی طرفوں عقیل علی نو دیو ابو بکر صدیق انہاں دے رشتہ دار انہاں نو دیو اسی اپنے اپنے رشتہ دار اپنے اپنے ہتھاں دے نال کاپدے ہاں یا رسول اللہ رشتہ داری اوہی ہے جڑا تہاڈا رشتہ دار ہے اوہی ساڈا ہے ساڈا دوسرے دے نال تعلق نہیں سانو اپنے اپنے رشتہ دار دیو یا رسول اللہ اسی اپنے ہتھاں دے نال اپنے رشتہ دار اج کاپدے ہاں حضور علیہ السلام نے دوواں صحابہ دے مشورے سنے پھر حضور علیہ السلام نے اللہ تعالیٰ دی طرفوں بھی دیکھا کہ اللہ تعالیٰ دی رائے کس طرح ہوندی ہے کہ کیڑے صحابی دے مشورے دے نال اللہ دی رائے ہوندی ہے حضور علیہ السلام نے دیکھا تے آسمان تو اللہ دی جیڑی رائے سی فرمایا محبوبہ جیڑی صدیق اکبر دی رائے ہے اس رائے تے فیصلہ کر کے انہاں کو فدیہ لے کے انہاں نو آزاد کر دیو تاکہ بعد دے اندر کئی مسلمان ہو جان گے اور کئی بعد دے اندر مسلمان ہوئے بھی سن اور یہی اسلام دی پہلی جنگ کہ جس جنگ دے اندر حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے صاحبزادے حضرت عبد الرحمن اور انہاں دی اگے ایک گل سنونا ملک شام دیاں جنگاں دے اندر انہاں نے کس طرح جوہر دکھائے جدو مسلمان ہو گئے حضرت ابو بکر صدیق دے صاحبزادے حضرت عبد الرحمن تے حضرت ابو بکر صدیق جنگ بدر تو باہر گھر دے اندر بیٹھے نے تے گفتگو ہو رہی ہے تے حضرت عبد الرحمن بن ابو بکر رضی اللہ تعالی عنہ کہندے نے کہ ابا جان تسی کئی دفعہ میری تلوار دے تھلے آئے لیکن میں اپنا باپ سمجھ کے چھڑ دیتا تے حضرت ابو بکر صدیق دا عشق رسالت ایویں فرمایا بیٹے تو تے اے کہہ رہے ہیں نا اگر تو جنگ بدر والے دن میری تلوار دے تھلے آندا تے میں بیٹا سمجھ کے کدی نہ چھڑدا میں محمد مصطفیٰ دا دشمن سمجھ کے تینوں واصلے جہنم کر دیندا اچھی کہہ دو سبحان اللہ تینوں واصلے جہنم کر دیندا فرمایا میں نہ بیٹا سمجھدا میں سمجھدا میرے محبوب دا دشمن ہے میرے محبوب دا گستاخ ہے اور یہی حضرت عبد الرحمن جس وقت مسلمان ہوئے اور مسلمانہ دی تعداد 308 جنگ بدر والے دن 308 مجاہدہ نے اسلام دے مجاہدہ نے کافران دے خلاف جہاد کیتا کافران دے خلاف لڑے اور یہ ایسے مجاہد سن تسی ملک شام دیاں جنگاں وچوں تانوں واقعہ سنونے ایسا واقعہ کہ دل خوش ہوئے گا کہ ایسے مسلمانہ دے مجاہد سن اللہ نے ایسا جذبہ انہاں نو عطا فرمایا سی ایک ایسا موقع بن گیا ملک شام دیاں جنگاں دے اندر کہ 12 صحابہ کرام 12 صحابہ کنے صحابہ اے یاد کر کے لے جاؤ پھر یاد بھی کریو غور کریو کہ کس طرح صحابہ دے جذبے سن 12 صحابہ اور مقابلے دے اتے 10,000 بندے آ گئے 10,000 بندے آ گئے 12 صحابہ کرام کنسرین والے لوگ نے ملک شام دا علاقہ ایک کنسرین اور لوگ اور ایک اور علاقے دے لوگ جمع ہو گئے نے 12 صحابہ کرام تے 10,000 دے مقابلے دے اوپر 10,000 کافر نے اگور کھڑے رومیاں دا لشکر حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے اس طرح کیتا ہے اسلام دے مجاہد سن انہاں نے انہاں دا حاکم او دا نام سی لوکا لام واو قاف الف انہاں دا حاکم لوکا انہوں اپنے قبضے دے اندر لے لیا اس طریقے دے نال حضرت خالد بن ولید نے اپنے قبضے دے اندر لے لیا کہ حضرت خالد بن ولید نے ایتھے او دے تلوار رکھ دیتی گردن دے اتے اور دونوں ہتھاں دے نال مضبوطی دے نال پکڑ لیا فرمایا ہن آؤ ساڈے مقابلے تے کیڑا ہوندا ہے
ਹਾਕਿਮ ਉਹਨਾਂ ਦਾ ਪਕੜ ਲਿਆ। ਹੁਣ ਉਹ ਗੌਰ ਕਰਦੇ ਨੇ ਅਸੀਂ ਮਾੜੀ ਜੀ ਵੀ ਹਰਕਤ ਕਰੀਏ ਤਾਂ ਸਾਡਾ ਹਾਕਿਮ ਗਿਆ, ਮੁਸਲਮਾਨਾਂ ਨੇ ਤੇ ਕੱਪ ਦੇਣਾ, ਇਹਨਾਂ ਨੇ ਤੇ ਵਾਸਲੇ ਜਹੰਨਮ ਕਰ ਦੇਣਾ। ਹਜ਼ਰਤ ਖਾਲਿਦ ਬਿਨ ਵਲੀਦ ਨੇ ਇੱਥੇ ਤਲਵਾਰ ਰੱਖੀ ਹੈ। ਹੁਣ ਕਿਸੇ ਕਾਫਰ ਦੇ ਅੰਦਰ ਹੌਸਲਾ ਵੀ ਨਹੀਂ ਪੈਂਦਾ ਕਿ ਅਸੀਂ ਅੱਗੇ ਵਧੀਏ, ਕਿਸ ਤਰੀਕੇ ਦੇ ਨਾਲ ਮੁਸਲਮਾਨਾਂ ਦੇ ਨਾਲ ਜੰਗ ਕਰੀਏ। حتیٰ کہ انہوں نے بتھیری منت و سماجت کی، رونا پٹنا شروع کر دیتا جس طرح کافراں دی عادت ہوندی ہے۔ بہت روئے پٹے کہ تہاڈی مہربانی ساڈا سردار چھڑ دیو۔ آپ نے فرمایا نہ اے نہیں ہو سکدا، تہاڈا سردار نہیں چھڑاں گے۔ روئے پٹن تو بعد پھر انہوں نے اس دوسرا حربہ استعمال کیتا کہ شاید مسلمان اکھڑ جان۔ دوسرا حربہ استعمال کیتا، انہوں نے کہا کہ دیکھو 12 جانے ہو تسی، 10,000 ساڈا لشکر ہے، تو تاڑی اتھے ایک شے بوٹی بھی نظر نہیں آنی، ساڑھے حاکم نو چھڑ دیو، اے ساڑھے نال پنگا نہ لو نہیں تے بہت بری ہوئے گی۔ صحابہ نے کہا کہ تسی سانو ڈراؤن والے، او سانو محبوب بشارتاں دین، صحابہ شہید ہو جنت چلے جاؤ گے، سانو موت تو ڈر نہیں لگدا، او اسی موت تو نہیں ڈر دے، تاڑے کافراں تو کیویں ڈر جائیے؟ انہوں نے کہا اسی ڈرن والے کوئی نہیں، اسی اس دن پیدا ہی نہیں ہوئے جس دن اسی ڈر جانا۔ صحابہ نہ ڈرے مقابلے تے کافر، حتیٰ کہ انہوں نے ایک آدمی جڑا عربی زبان سمجھدا سی، دا نام سی جبلہ بن اہم۔ جبلہ بن اہم عربی جاندا سی، عربی دان سی، اور ایسا آدمی سی کہ جڑا معاذ اللہ مرتد ہو گیا سی، پہلا مسلمان ہویا پھر مرتد ہو گیا، اور ملک شام دیاں جنگاں دے اندر سارا یہ واقعہ کہ کس طریقے دے نال ہویا۔ اور جبلہ بن اہم نو بھیجا کہ جا تو اس طریقے نے جا کہ تو مسلمانہ دے مقابلے دے اوپر جا، تو مسلمانوں جا کے سمجھا کہ تہاڈی مہربانیاں تسی راستہ صاف کر دیو، ساڈا حاکم چھڑ دیو۔ اے جبلہ مسلمانہ دے کول آیا، حضرت خالد بن ولید دے نال گفتگو ہوئی۔ حضرت خالد بن ولید دے نال گفتگو ہوئی تے آکھیا کہ تسی ساڈا حاکم ساڈا سردار چھڑ دیو، تہاڈی مہربانی ہے، تسی بھی عرب والے ہو میں بھی عرب والا ہاں، ٹھیک ہے، لیکن میں ساتھ انہاں دا دے رہا، تسی انہاں دا حاکم چھڑ دیو، نہیں تو تہاڈا اتنے نام و نشان بھی نظر نہیں ہونا۔ حضرت خالد بن ولید نے جس وقت انہیں آکھیا، حضرت خالد بن ولید غصے چ آ گیا، آپ نے فرمایا ہو ہی نہیں سکدا اسی تہاڈا حاکم چھڑ دیے، نہ ہرگز نہیں ہو سکدا۔ فرمایا آؤ ساڈے مقابلے تے آؤ، ایک دے نال ایک مقابلے تے آؤ۔ جس وقت یہ معاملہ ہویا تے وہ پہلا اپنا ایک اور سردار سن انہوں بھیجن لگے مقابلے دے اوپر۔ قوم نے مشورہ دیتا، کافراں دی رومیاں دی قوم نے مشورہ دیتا کہ انہوں نہ بھیجو مقابلے دے اوتے، اگر انہوں بھیج دیتا تے اے مر گیا اگر تو باقی کافراں دے حوصلے جڑے پست ہو جان گے، انہوں نہ بھیجو۔ انہوں نے ایک بڑا دلیر جا مجاہد اپنے لشکر دے وچوں چنیا تو انہوں مسلماناں دے مقابلے تے بھیجیا۔ ہن ادھر مقابلے دے اوتے حضرت خالد بن ولید کہندے نے میں جانا مقابلے تے، لیکن باقی 11 صحابہ اور بھی نال سن۔ حضرت عبد الرحمن بن ابو بکر جنگ بدر دے اندر جنہاں دا واقعہ سنیا، انہاں عرض کیتی حضور تسی ساڈے سردار ہو، آپ نے فرمایا نہیں یار میں بھی تہاڈے ارگا سپاہی ہاں۔ آج جی دیکھو انہاں نے کہا حضور تسی ساڈے سردار ہو، تسی رہو میں مقابلے تے جانا۔ حضرت عبد الرحمن بن ابی بکر مقابلے تے گئے، ایک کافر آیا، جوہر دکھائے کافر نے بھی، حضرت عبد الرحمن بن ابو بکر نے ایک وار کیتا، کافر نو واصلے جہنم کر دیتا۔ پھر انہوں نے دوسرا کافر مقابلے دے اوتے بھیجا، دوسرے کافر دے نال آپ نے پہلا ہی وار کیتا، انہوں بھی واصلے جہنم کر دیتا۔ سبحان اللہ آکھی جاؤ یار مسلمانہ دے جہاد دے جذبے، مسلمانہ دیاں جہاد دیاں گلاں کس قدر مسلمان کافران دے مقابلے لڑدے سن۔ انہوں نے تیسرا مقابلے تے بھیج دیتا تے ادھر مسلمانہ دا اوہی پہلا مجاہد حضرت عبد الرحمن بن ابی بکر، چلے انی عمر بھی کوئی نہیں، بالکل این جوانی، بالکل ابتدان عمر جوانی ہلے شروع ہو رہی ہے، تو ادھر بڑے بڑے دلیر جڑے انہاں دے مجاہد سن، بڑے بڑے سکھائے تیز نیزہ باز تلواراں دے نال کھیلن والے مقابلے تے آ رہے نے۔ تیسرا بندہ جس وقت مقابلے تے آیا تے حضرت عبد الرحمن بن ابی بکر نے اودے تے بھی ایک وار کیتا، انہوں بھی واصلے جہنم کر دیتا۔ تیسرا بندہ بھی واصلے جہنم، چوتھا مقابلے تے آ گیا، چوتھا بھی اسی طرح، پنجواں 5 بندے حضرت عبد الرحمن نے دیکھ دیاں کلا کلا مقابلے تے آ 5 واصلے جہنم کر دیتا۔ کافر ڈر گئے تے کھا جان گے ایک دے مقابلے تے ایک گیا، انہاں تے رہن کوئی شے نہیں دینی۔ ہن وہ جبلہ جڑا سی جبلہ بن اہم انہاں دا لیڈر بنیا سی، عربی جاندا سی، وہ مقابلے دے اوتے آیا۔ مقابلے دے اوتے آ کے انہیں کی کیتا، انہیں کہا جے تے میں ڈائریکٹ حملہ کیتا تے اے تے ایسا مجاہد ہے تے مینوں کھا جائے گا، انہیں مینوں نہیں چھڑنا۔
انہیں کوئی ادھر دی ماری کوئی ادھر دی ماری گلاں دے وچ لا لیا۔ حضرت عبد الرحمن نے آکھیا او کافرہ جبلا مینوں گلاں دے اندر لانا، میں عام بندہ نہیں ہاں، میں حضرت علی دا تربیت یافتہ ہاں، میں علی دے کولو نیزہ بازی سیکھ کے ہاں، میرے مقابلہ تو نہیں کر سکدا، میں علی دے کولو نیزہ بازی سیکھ کے ہاں، میرا مقابلہ تیرے چ کرن دی ہمت نہیں ہے۔ انہیں کہا نہیں نہیں میں گلاں چ نہیں لگا رہا، میں ویسے تینوں سمجھا رہا۔ پھر ایک انہیں ہور وار کیتا، انہیں وار کیتا، انہیں کہا جبلہ نے، انہیں کہا عبد الرحمن تیری ہرے عمر شروع ہو رہی ہے، جوانی تو چڑھ رہا ہاں، اس طرح کر کے تو مقابلے دے اندر نہ آ، ترے اس طرح کر کے تسی انہاں دا راستہ چھڑ دیو، تانوں امال مل جائے گی، تسی مقابلہ نہ کرو، میں اس طرح کراں گا، اپنی بیٹی دا رشتہ تینوں دیاں گا عبد الرحمن، اپنی بیٹی دا رشتہ تینوں دیاں گا، تیرے نال نکاح کر دیاں گا اپنی بیٹی دا۔ آ جڑے حاکم کھڑے نے، سردار کھڑے نے، آ جڑا حاکم تسی قبضے دے اندر لے آئے، کیا کہ اے بھی حاکم جڑا تینوں بڑے انعام و اکرام دے نال نوازے گا۔ حضرت عبد الرحمن نے آکھیا او تسی مینوں اے لالچاں دیندے ہو؟ انہیں کہا میں مصطفیٰ دے در دا تربیت یافتہ، میں انہاں چیزاں نوں پسند نہیں کردا، مینوں پتہ ہے اگر ایتھے میں شہید بھی ہو گیا تو میں جنت دے اندر پہنچ جاواں گا، میں جنت دے اندر چلا جاواں۔ فرمایا مینوں انہاں چیزاں دی حاجت ہی کوئی نہیں، جا دفع ہو جا۔ وہ کافر مقابلے تے آ گیا۔ ادھر حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ دے نرکے دے اندر وہ لوکا حاکم بھی سی۔ آپ نے کی کیتا؟ آپ بھی دی تار دے اندر نے، آپ تلوار رکھ کے کھڑے نے، حضرت عبد الرحمن بن ابی بکر لڑ رہے نے۔ جبلہ جس وقت مقابلے تے آیا، جبلہ بہت پرانا کھنگ سی کافران دا، کافی دیر نیزہ بازی ہوندی رہی، تے حضرت عبد الرحمن علیہ شور سن، بچے سن، مقابلہ کر رہے نے، کافی دیر مقابلہ ہوندا رہا۔ آخر اس طرح ہویا کہ جبلہ دے ایک سر دے اوتے تے متھے دے اوپر آپ نے تلوار ماری، خون کافی اودہ شروع ہو گیا، جبلے نوں چڑھ غصہ گیا۔ جس وقت جبلے نوں غصہ چڑھ گیا، ہن انہیں کی کیتا، اپنے آپے چو باہر ہو کے انہیں حضرت عبد الرحمن بن ابی بکر دا مقابلہ کیتا۔ آپ دا مقابلہ کیتا، جبلے نے وار کیتا، آپ دی زرہ جیڑی سی وہ چیر کے آپ دے موڈے دے اوپر زخم ہو گیا، کافی زخمی ہو گئے۔ ادھر حضرت خالد بن ولید نے دیکھا یہ زخمی حالت دے اندر، آپ نے اس حاکم دا بھی سر قلم کر دیتا، حاکم دا بھی سر قلم کر دیتا۔ وہ کافر شور برپا ہو گیا، ہور غصے دے اندر آ گیا، ہن بنے گا کی؟ حاکم دا بھی سر لتھ گیا حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ نے۔ پھر حضرت خالد نے فرمایا کہ عبد الرحمن نو چک کے لے کے آؤ۔ دو مسلمان گئے، لے کے آئے، ایک غلام بھی نال سی آپ دے نال حضرت عبد الرحمن دا۔ اس غلام نو آکھیا کہ تو اس دے قریب بیٹھ، ایدی حفاظت کر، اسی کافران دے نال لڑ دیاں۔ 10 مسلمان رہ گئے 12 دے وچوں، 12 ٹوٹل سن، ایک زخمی ہو گیا حضرت عبد الرحمن بن ابی بکر۔ ایک نو انہاں دے قریب کھڑے کر دیتا کہ کسے کافر نو قریب نہیں آن دینا۔ 10 باقی رہ گئے، 10,000 دا مقابلہ، 10,000 دے مقابلے تے 10 مجاہد کھڑے نے، اور لڑائی ہوندیاں ہوندیاں، جنگ ہوندیاں ہوندیاں اس طریقے دے نال حضرت خالد مقابلہ کر رہے ہیں کہ ڈر ہی نہیں رہے، اور اس طرح آپ دے اندر دلیری کہ جس طرح جس وقت اور جبلے نے آپ نو آکھیا سی نا کہ راستہ چھڑ دیو، تے آپ نے یہ بھی جملے آکھے سی، آپ نے فرمایا تو سانو کہہ رہے ہیں، اسی تے تانوں اس طرح سمجھ دے جس طرح ایک شکاری چڑیاں دا شکار کردا نا، ایک شکاری 1000 دا مقابلہ کر لینا، 1000 چڑیاں نو بھی گرفتار کر لینا۔ آپ نے فرمایا اسی بھی اسلام دے ایسے ہی مجاہد، آؤ ساڈے مقابلے تے، آؤ ساڈے مقابلے تے۔ جنگ شروع ہو گئی، لڑائی شروع ہو گئی، لڑائی شروع ہو گئی۔ ہن 10,000 بندہ تے 10 بندے لڑن والے، غور فرماؤ کیسا عالم ہوئے گا۔ مسلمان بڑے جوش و جذبے دے نال میدان نہیں چھڑ رہے، جوش تے جذبے دے نال مسلمان کافراں دے نال لڑ رہے ہیں، بڑی تیزی دے نال کافراں دے نال جنگ ہو رہی ہے۔ اور دوپہر دا وقت آ گیا، اور صبح دے 10 بندے 10,000 دا مقابلہ، پیاس دے نال زباناں مسلماناں دی خشک ہو گئیاں، بڑا سختی دا وقت آ گیا۔ لیکن ادھر مسلماناں دی جنگ شروع ہوئی۔ حضرت خالد نے فرمایا مسلمانوں میدان نہیں چھڑنا، کیونکہ سانو محبوب نے دسیا شہید بھی ہو گئے تو اسی جنت دے اندر ہی جانا۔ میں مسلمانوں میدان نہ چھڑنا، اج لڑ دے رہو۔ دوپہر دا وقت آ گیا، مسلمان لڑ دے رہے، جہاد کر دے رہے۔ ادھر میرے محبوب دا علم دیکھنا، محبوب کریم علیہ الصلوۃ والسلام اج اگلے دن جنگ شروع ہونی سی۔ اگلی پچھلی رات حضور نے حضرت ابو عبیدہ بن جراح پیچھے کسے مقام تے مسلمانہ دے لشکر دے نال جمع سن، کیونکہ مسلمان جنگ کرن واسطے ملک شام فتح کرن واسطے نکلے سن، تو مسلمانہ نے ملک شام نو فتح بھی کیتا، اتھے آرام فرما رہے سن۔ تے حضور علیہ الصلوۃ والسلام دا وصال ہو چکیا۔ اے حضور دے وصال تو بعد دی گل،
وصال ہو چکا. حضور علیہ السلام اپنے جسم دے نال آئے, جسم دے نال آ کے حضور علیہ السلام نے حضرت ابو عبیدہ بن جراح نو آکھیا مسلماناں دے سردار اٹھ, خالد بن ولید کافراں دے نرگے دے اندر جا, مسلماناں نو لے جا, خالد دی مدد کر جا کے. حضرت ابو عبیدہ بن جراح نے جس وقت سنیا دیکھیا, حضرت ابو عبیدہ بن جراح نے مسلمانوں تیار کیتا, جلدی جلدی اٹھو مسلمانوں, محبوب کریم جاگ دی حالت دے اندر مینوں اٹھا کے دس کے گئے نے خالد بن ولید مسلمانہ دے نال جا, مسلمانہ دی مدد کر. مسلمان مقابلے دے اندر رات دے وقت حضور نے دنے جنگ شروع ہونی, رات دے وقت حضور دس رہے نے, دس دیتا. حضرت خالد بن ولید نے کوڑے تیار کیتے, صحابہ نو اٹھایا, صحابہ کرام حضرت خالد بن ولید آ رہے نے مسلمانہ دی مدد واسطے, مسلمانہ دی مدد واسطے آ رہے نے. حالات اے نے کہ ایک مجاہد ایسا ہے کہ جڑا ساریاں تو اگے بجلی دی طرح تیز رفتاری دے نال جا رہا. حضرت ابو عبیدہ بن جراح کہندے نے کہ یار یہ کیڑا مجاہد ہے, ساڈے قافلے دے نال نہیں آیا, اے علیحدہ اگے لنਘ گیا, کون مجاہد ہے جڑا ساڈے ساریاں تو اگے لنਘ گیا. حضرت ابو عبیدہ بن جراح کہندے نے میں آواز دیتی کہ مجاہد دس تے صحیح. پھر فرماندے مینوں لگدا کہ اللہ نے ساڈی رہبری واسطے کوئی فرشتہ نازل کر دیتا ہے کہ شاید سانو یہ راستہ جاس رہا ہے کہ اس طرف جاؤ, مسلمان اس طرف نے. فرماندے وہ مجاہد تیز رفتاری دے نال جا رہا. فرماندے میں کافی گھوڑے نو دوڑایا, بہت گھوڑے نال کوشش کیتی کہ میں رل جاواں. فرماندے نہ گھوڑا دے نال نہیں رل سکیا. فرماندے میں آواز دیتی, اس مجاہد نے سنی, اور جس وقت تھوڑا جہا مکھ تو پردہ اٹھایا تو فرماندے میں دیکھا وہ تے عورت سی, اور عورت بھی حضرت خالد بن ولید دی بیوی سی. فرماندے میں وہ کولوں پوچھیا کہ اے خالد بن ولید دی بیوی, تسی اس قدر اگے نقاب کر کے گھوڑے دے اوپر سوار ہو, کس کام لی جا رہی ہیں؟ انہوں نے کہا جس وقت تسی خبر دیتی نا کہ میرے کولوں مصطفیٰ کریم علیہ السلام آئے کہ خالد بن ولید کافراں دے نرگے دے اندر ہے, میں اپنے گھر دے اندر کیا خالد ہو نہیں سکتا کافراں دے نرگے دے اندر آوے, کیونکہ خالد دے کولوں مصطفیٰ کریم علیہ السلام نے جڑے موئے مبارک دیتے نے, انہاں دی ٹوپی دے اندر وال مبارک میں نہیں مانتی خالد کافراں دے نرگے دے اندر آ جے. کہندی میں دیکھیا گھر دے اندر, او خیمے دے اندر دیکھیا تو ٹوپی حضرت خالد دی گھر رہ گئی. فرمانی میں جلدی جلدی سوار ہوئی, میں کہا ٹوپی ہی ہے جس ٹوپی دے نال اللہ مسلمانوں نو فتح عطا فرمائے گا. کہنی میں ٹوپی لے کے آ رہی ہوں. حضرت ابو عبیدہ بن جراح نے بھی نہیں روکیا, آپ نے فرمایا جا لے جا لے جا. غور فرماؤ آپ دی بیوی دے لفظ, آپ نے فرمایا ٹوپی ایسی, میں کیا خالد بن ولید ہو نہیں سکتا کافراں دے نرکے دے اندر آئے, کیونکہ انہاں دے کولو ٹوپی ایسی جس دے اندر مصطفیٰ دے موئے مبارک نے, ایسے موئے مبارک جڑے زندگی عطا کر دیندے نے, جڑے موت دے منہ چوں بچا لیندے نے. کہندے جس وقت میں کہندی ٹوپی دیکھی تو میں ٹوپی لے کے ہن آ رہی ہوں. وہ حضرت خالد بن ولید دی بیوی اگے اگے گئی, ادھر مسلمان 10 مجاہد 10,000 دے مقابلے تے لڑ رہے نے. حضرت خالد بن ولید دی بیوی نے آپ نے لبیا حضرت خالد بن ولید نو, ادھر مسلمانہ نے نعرہ تکبیر دی صلاح بلند فرما دیتی. آپ نے اپنے خاوند حضرت خالد بن ولید نو لبیا تے آپ نے ٹوپی عنایت فرمائی. جس وقت حضرت خالد بن ولید نے ٹوپی عنایت لے لینا, حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ خوشی دے نال جھومن لگ گئے, کیا مسلمانوں آج فتح ساڈی ہے, مسلمانوں فتح ساڈی. آپ نے اپنے سر مبارک دے اوپر وہ ٹوپی لئی جس ٹوپی دے اندر مصطفیٰ کریم علیہ السلام دے موئے مبارک سن, اور کافراں دے نال جنگ شروع ہو گئی. ادھر مسلمانہ نے نعرہ تکبیر دی صدا بلند کر دیتی, اور بندے لڑ رہے ہون نہ جمع ہون, تھوڑے دے بندے بھی آ کے اچھی آواز دے نال پچھوں آواز بلند کر دین تو بندہ لگدا ہے پتہ نہیں کنا ایک لشکر آ گیا ہے, کنے ایک لوگ آگے نے. وہ کافر ڈر گئے, کافر تے اگے ڈرپوک ہوندے, انہوں نے پتہ کہ اتھے بھی جتیاں پینیاں, اگے بھی جہنم چ چلے جانا, وہ تے اگے ڈردے ہوندے نے. حضرت خالد بن ولید آکھیا ساڈی فتح دا نشان آ گیا. کافراں دے نال لڑنا شروع کر دیتا, ایسے جوش جذبے دے نال لڑے کہ پھر سارے کافر فرار ہو گئے, کئیاں نو واصلے جہنم کیتا. اللہ نے مسلماناں نو عظیم فتح عطا فرمائی. اے ملک شام دی جنگ 10 مجاہد 10,000 دا مقابلہ کیتا. اور اس واقعے تے پہلا غور فرماؤ کہ مصطفیٰ کریم اپنے وصال تو بعد گنبد خضرا دے اندر اپنے روضہ اقدس دے اندر علامہ واقدی نے یہ سارے واقعات ملک شام دیاں جنگاں نو لکھیا, اور پھر علامہ عبدالستار حمدانی انہوں نے اپنی کتاب دے اندر انہوں دی کتاب دا ترجمہ کیتا, اردو زبان دے اندر سارا واقعہ لکھیا. مصطفیٰ کریم اپنے گنبد خضرا دے اندر جار دیکھ رہے نے
میرے صحابہ کس جگہ تے جنگ کر رہے نے، میرے صحابہ کس حالت دے اندر نے، پھر خود جسم دے نال مصطفیٰ نے آ کے مدد کی تھی۔ حضرات پتہ چلدا ہے کہ مصطفیٰ اپنے وصال تو بعد بھی اپنے امتیاں نو جان دے نے میرا امتی کس حالت دے اندر ہے۔ اچھی کہہ دو سبحان اللہ، میرا امتی کس حالت دے اندر، او بھی پکھے چلا دیو جڑے سیک کر دے، کہ میرا امتی کس حالت دے اندر ہے۔ پھر مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام اپنے جسم دے نال آئے تو کی پتہ چلیا کہ مصطفیٰ کریم اپنے مزار دے اندر، توجہ ادھر فرماؤ، مصطفیٰ کریم اپنے مزار دے اندر جسم دے نال زندہ نے، جتھے جان اوتھے تشریف ہی لے کے جا سکتے ہیں۔ کہ مصطفیٰ کریم علیہ السلام دی عظمت علامہ واقدی نے لکھیا سارا۔ اور پھر وہ غور فرماؤ صحابہ دا عقیدہ دیکھو۔ آپ دی بیوی حضرت خالد بن ولید دی بیوی کہندی کہ میں جا رہی ہاں اپنے خاوند دی مدد واسطے، انہوں زندگی بخشن واسطے، یہ ہو نہیں سکتا ٹوپی انہاں دے کول ہوئے تے انہاں نوں شکست ہو جاوے۔ حضرت ابو عبیدہ بن جراح نے بھی آکھیا جا دی مدد کر جا کے۔ پتہ چلے صحابہ سمجھ دے سن کہ خود مصطفیٰ ہی نہیں، مصطفیٰ دے جسم دے نال لگن والا جڑا وال ہے وہ بھی مشکل کشا ہے۔ یار غور فرماؤ، مصطفیٰ دے جسم دے نال لگن والا وال او مشکل کشا ہے، تے جڑا جسم والا جڑے صحابہ حضور دی بارگاہ چو تربیت حاصل کیتی، خود مولا علی پتہ چلدا ہے جس مصطفیٰ دے جسم دے نال وال لگن والا مشکل کشا ہے، اس مصطفیٰ دے تربیت یافتہ صحابہ حضرت علی بھی مشکل کشا نے، وہ بھی مشکل کشا نے۔ پھر حضرت خالد بن ولید نو ٹوپی بچائی گئی، اس دے ذریعے دے نال اللہ نے مسلمانوں نو فتح عطا فرمائی۔ حضرات غور فرماؤ صحابہ دے عقیدے کی سن، مصطفیٰ اپنے مزار دے اندر زندہ بھی نے، مصطفیٰ اپنے مزار دے اندر زندہ نے، مصطفیٰ اپنے مزار دے اندر زندہ نے، پھر اپنے مزار دے اندر جان